بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس انتم الفقراء الی اللہ انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد تھوڑی جی آواز کھولو سپیکر، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، عام ساڈے معاشرے دے اندر دو طرح دے لوگ پائے جاندے نے۔ ایک او نے کہ جنہوں اللہ ذوالجلال والاکرام نے مال دی فراوانی عطا فرمائی ہے، انہاں کول اللہ پاک دی دیتی ہوئی ہر نعمت موجود ہے۔ اور دوسرا طبقہ، دوسرے لوگ، دوسری قسم ہوئے کہ جیڑے وسائل بہت کم نے، اخراجات بہت زیادہ نے، ماڑے غریب کمزور، ایسا طبقہ دو طرح دے، امیر لوگ اور غریب لوگ۔ انبیاء نو جدو اللہ نے دنیا تے بھیجیا قوماں دی طرف، انبیاء نے جدو آ کے اپنی قوم دے لوگاں نو دعوت دیتی، او دعوت دین تو بعد دو طرح دے لوگ سامنے آئے، ایک قوم دے وڈیرے سردار اور دوسرے کمزور۔ اور ہر دور دے اندر نبیاں دا ساتھ دیتا ہے تے ماڑیاں نے دیتا ہے۔ نبیاں دا ساتھ غرباء نے، غریباں نے، کمزوراں نے، مسکیناں نے، ایسے لوگاں نے نبیاں دی تائید کیتی، نبیاں دا ساتھ دیتا۔ اور ہر دور دے اندر امیراں نے، قوم دیاں سرداراں نے، قوم دیاں وڈیریاں نے انہاں نبیاں دی مخالفت کیتی، نبیاں دے خلاف منصوبے بنائے۔ یعنی ہر دور دے اندر دو طرح دے لوگ۔ آؤ ذرا میرا دل کردا ہے میں آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر غریب لوگاں دی فضیلت، غرباء دی اہمیت، ماڑیاں دی، کمزوراں دی اور تگڑیاں دی سارے ہی کردے نے، آج ماڑیاں دی گل کرنی ہے، کمزوراں دی، غریباں دی، ماڑیاں دی۔ رب نو تے رب دے رسول نو ماڑیاں نال کنا پیار ہے، غریباں نال کنا پیار ہے، کمزوراں نال کنی محبت ہے۔ آؤ ذرا غور کرنا، ابتداء اندر ایک بات نوٹ کر کے لے جاؤ کہ امیر تے تاں
غریب تے تاں اسی سارے دے سارے اس رب دے در دے سوالی تے مانگتا. میں نہیں کہہ رہا، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں. ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرنا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت چو اعلان فرما دیو. اللہ ذوالجلال فرما دینے یا ایوہ الناس یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس، اے تمام دنیا جہان دے لوگو. لفظ الناس دے اندر امیر بھی آ گئے، غریب بھی آ گئے، اعلیٰ بھی آ گئے، ادنا بھی آ گئے، حاکم بھی آ گئے، محکوم بھی آ گئے، رائی بھی آ گئے، رعایا بھی آ گئے، بادشاہ بھی آ گئے، وزیر بھی آ گئے، مشیر بھی آ گئے. اور لفظ الناس دے اندر امیر بھی آ گئے، غریب بھی آ گئے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس، اے تمام دنیا جہان دے لوگو. اللہ فرماندے نے انتم الفقراء الی اللہ، تسی سارے دے سارے اس رب دے در دے سوالی ہو. تسی سارے دے سارے اس رب دے در دے مانگت ہو. تسی سارے دے سارے اس رب دے در دے سوالی ہو. عرشاں والے رب اسی تیرے در دے سوالیاں، اسی تیرے در دے آ کے چکن والے ہاں، اسی تیرے سامنے آ کے اپنا دامن پھیلان والے ہاں. اے عرشاں والے رب اسی تیرے سامنے آ کے اپنیاں چولیاں اڈ کے کھلوتے ہیں. اللہ سونیا ساڈیاں چولیاں نو بھرپور کرن والا کون ہے؟ ساڈیاں چولیاں نو بھرن والا کون ہے؟ اللہ فرماندے نے واللہ هو الغنی الحمید. واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں. اسی سارے دے سارے اس رب دے در دے سوالیاں، اسی سارے دے سارے اس رب دے در دے مانگتا. اچھا فیصلہ آبادیو ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرے آجے. قرآن نو بغور پڑھیے نا تو پتہ ہے چلدا ہے اسی عام انسان تے دور دی گل ہے، اسی عام انسان تے بڑی چھوٹی گل ہے. اوے اللہ دے نبی اللہ دے در آ کے منگ دے رہے، اللہ دے نبی اللہ دے در آ کے سوال کر دے رہے. اللہ دے پیارے اس رب دے در آ کے چولیاں پھیلان دے رہے. میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہے ہیں. اللہ ذوالجلال والاکرام دے بڑے پیارے نبی نے سیدنا جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی میں قربان جاواں، میں صدقے جاواں. جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی کتوں چلے نے مصر تو تے مدین دے علاقے دے اندر آ گئے نے تے مدین دے کھو تے جناب موسیٰ علیہ السلام تشریف فرمانے تے ویکھیا کیے چرواہے آ کے بکریاں نو پانی پلا رہنے، آپ پی رہنے، اپنے جانورانو پانی پلا رہنے. تے جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا ایک پاسے نا دو بچیاں کھڑیاں نے اپنے جانور لے کے. تے قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ
وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فقیر۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی مدین دے علاقے دے اندر پہنچ گئے نے، مصر دا سفر طے کر گئے آ گئے نے۔ آپ بھوک لگی ہے، پیاس لگی ہے، جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی ویکھیا دو بچیاں کھڑیاں نے جانورانوں پانی پلان واسطے، تے علاقے دے جڑے چروائے نے اپنی بکریاں نو پانی پلا رہے نے۔ جناب موسیٰ علیہ السلام انہاں دے قریب آئے نے، کتھوں آئیاں جے کون جے؟ تانوں انہاں جنگلاں دی اندر آنا نہیں سی چاہیدا، جے آنا بھی سی نال تہاڈا باپ آندا، تہاڈا بھائی آندا۔ اے بچیاں کہن لگیاں اسی شعیب ولی دیاں بیٹیاں واں، اے سارا علاقہ دشمن ہے ساڈا، تے اسی جدوں سارے نے پانی پلا لینا نا، اسی پھر اپنے جانوراں نو پانی پلانا ہے، اسی پھر آپ پانی پینا ہے۔ جناب موسیٰ علیہ السلام نے انہاں بچیاں نو پانی پلایا، انہاں جانوراں نو پانی پلایا۔ بھوک اپنے آپ نو بھی لگی ہے، لمبیاں مسافتاں کر کے آئے نے، لمبے پینڈے کر کے آئے نے، بھوک لگی ہے، پیاس لگی ہے۔ جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی پانی پلا کے نا فارغ ہو کے انہاں نو روانہ کر دیتا ہے، تے آپ ایک درخت دی چھاویں بہ جاندے نے، تے تارا رب نال جوڑ لیاں نے، تے آندے پتہ کی نے؟ آندے نے رب انی او فیصلہ بادیو، میرے مجمع اندر کوئی بے روزگار آیا ہے، میرے مجمع اندر کوئی وسائل تو تنگ بیٹھا ہے، اور جدہ کاروبار نہیں چلتا، جدے مالی وسائل تھوڑے نے، اللہ دی قسم وظیفہ پلے بن کے لے جاؤ۔ اللہ دا نبی ہے، اللہ دا پیارا ہے، تے آندے نے رب انی لما انزلتا الی من خیر فقیر۔ اے عرش والے یا ربا لمبیاں مسافتاں کر کے آیا وا، اے عرش والے یا ربا بھوک لگی ہے، پیاس لگی ہے، رب انی لما انزلتا الی من خیر فقیر۔ اللہ جو تو خیر نازل کرے، اللہ جو تو بھلائی نازل کرے، اے عرش والے یا ربا میں تے تیریاں رحمتاں دا محتاج ہاں، میں تے تیرے کرم دا محتاج ہاں، میں تے تیرے فضل دا محتاج ہاں، میں تے تیرے در دا سوالی ہاں، میں تے تیرے در دا مانگتا، میں تے تیرے در دا فقیر ہاں۔ رب انی لما انزلتا الی من خیر فقیر۔ پتہ لگا اللہ دے نبی بھی اپنے دامن جدو پھیلایا ہے، عرش والے رب دے سامنے پھیلایا ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، اور آئیے ذرا غور کر دے جانا، جدو نبیاں نے آ کے قوم والیاں نو دعوت دیتی ہے، تے نبیاں دا سامنا دو طرح دے لوگاں نال ہویا، ایک امیر نے، دوجے غریب نے۔
تے امیران نے ہر دور دے اندر نبیان دی مخالفت کیتی ہے. ذرا قرآن دے الفاظ سنیا جے. اللہ دے بڑے پیارے نبی نے سیدنا جناب نوح علیہ السلام دی ذات گرامی اپنی قوم نو دعوت دے رہے ہیں. قرآن کہہ رہے ہیں, اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ أَلِيمٍ. اللہ دے نبی جناب نوح علیہ السلام نے آ کے اپنی قوم نو دعوت دیتی ہے. دعوت کی ہے, اے میری قوم دے لوگو, اللہ تعبدو الا اللہ, عبادت کدی کرنی ہے؟ وہ گاج کے بولو کدی کرنی ہے؟ اللہ تعبدو الا اللہ, اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی. اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں, اللہ دے علاوہ کوئی ڈوبیاں تارن والا نہیں, اللہ دے علاوہ کوئی ڈوبیاں تارن والا نہیں, کوئی تریاں ڈبون والا نہیں. اللہ تعبدو الا اللہ, عبادت عرش والے رب دی کرنی ہے ذات واحد عبادت کے لائق, ہے ذات واحد عبادت کے لائق, زبان اور دل کی شہادت کے لائق, اسی کے ہیں فرما اطاعت کے لائق, اسی کی ہے سرکار خدمت کے لائق. لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ, لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ, اور جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ. مبرہ ہے شرکت سے, فیصلہ بادیو, مبرہ ہے شرکت سے, مبرہ ہے شرکت سے, اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی. اللہ تعبدو الا اللہ, اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی. اللہ تعبدو الا اللہ, اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں. انی اخاف علیکم عذاب یوم علیم. اے نبی نوح نے دعوت دیتی ہے, دعوت دے کے نبی دا کام پورا ہو گیا ہے, نبی دا فرض ادا ہو گیا ہے. ہن قوم دا فرض یہ بنتا ہے کہ نبی آیا او دی اطاعت کرو, او دی فرما برداری کرو. تے ہن نبی نے جدو دعوت دیتی ہے نا تے جواب کی ہے قوم والے دا. قوم والے کہن لگے جڑے امیر سن, جڑے وڈیرے سن, جڑے سردار سن, جڑے پگاں تے کلیاں والے سن, او کی کہن لگے, آندے نے قال الملأ الذین کفروا من قومہ ما نراک الا بشرا مثلنا. اے نوح علیہ السلام, تو آنا میں اللہ دا نبی ہاں, اچھا ہور کوئی گل نہیں نہ لبھی انہاں نو. نبی دی اخلاق وچ, نبی دی سیرت وچ, نبی دی صورت وچ کوئی عیب نہیں ویکھیا. نبی دے وچ عیب کٹ دے بھی کیویں, نبی سیرت دا بھی سونا, نبی صورت دا بھی سونا. جدو کوئی شانہ نہ لبھی تے آندے نے نو تو تے ساڑھے ورگائی بشر. لے ایک ہی گل ہوئی,
ਕਿੱਡੀ ਮਾੜੀ ਗੱਲ ਕੀਤੀ। ਆਂਦੇ ਨੇ ਨੂੰ ਤੂੰ ਤੇ ਸਾਡੇ ਵਰਗਾ ਹੀ ਬਸ਼ਰ ਹੈ, ਅਸੀਂ ਤੇਰੀ ਕਿਵੇਂ ਪੈਰਵੀ ਕਰ ਲਈਏ, ਤੈਨੂੰ ਵੀ ਪੇਟ ਲੱਗਾ ਸਾਨੂੰ ਵੀ ਲੱਗਾ, ਅਸੀਂ ਵੀ ਖਾਣੇ ਆ ਤੂੰ ਵੀ ਖਾਣਾ, ਸ਼ਾਦੀਆਂ ਸਾਡੀਆਂ ਵੀ ਤੁਹਾਡੀਆਂ ਵੀ ਨੇ, ਤੇਰੇ ਤੇ ਸਾਡੇ ਵਿੱਚ ਫਰਕ ਕੀ ਰਹਿ ਗਿਆ, ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਕਿਵੇਂ ਬਣ ਗਿਆ। ਆਂਦੇ ਨੇ ਮਾ ਨਰਾਕਾ ਇਲਾ ਬਸ਼ਰਮ ਮਿਸਲਨਾ, ਤੂੰ ਤੇ ਸਾਡੇ ਵਰਗਾ ਹੀ ਬਸ਼ਰ ਹੈ। ਵ ਮਾ ਨਰਾਕਾ ਤਬਾਕਾ ਇਲਾ ਲਜ਼ੀਨਾ ਹੁਮ ਅਰਾਜ਼ਿਲੁਨਾ ਬਾਦ ਯਰਾਏ। ਤੇ ਇਹਨੂੰ ਅਗਲੀ ਗੱਲ ਵੇ ਤੇਰੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਪੈਰਵੀ ਕੀਤੀ ਹੈ ਮਾੜੇ ਮਾੜੇ, ਤੇਰੀ ਇਤਬਾ ਕਰਨ ਵਾਲੇ ਮਾੜੇ ਮਾੜੇ, तेरी पैरवी करने वाले गरीब गरीब, तेरी पैरवी करने वाले ते बड़े कमज़ोर ने ते बड़े हकीम ने, असी तेरी पैरवी नहीं कर दे। वमा नरा लकुम अलैना मिन फज़ल बल नज़ुन्नुकुम काज़िबीन। तेरी ते पैरवी करने वाले माड़े माड़े गरीब गरीब ने, असी इन्ना पिछे लग के तेरी पैरवी नहीं करते, असी ते तेनू झूठा जानने आ। यार फैसलाबादिया इन्हां वड्डियां सरदारां नू की पता है इन्हां माड़ियां ते गरीबां दी शान किन्नी है, इन्हां माड़ियां ते गरीबां दी अजमत किन्नी है, इन्हां कमज़ोरां दी अजमत किन्नी है। इन्हां दी अजमत जानदा है या अर्श वाला खुदा जानदा है या मदीने वाला मुस्तफा जानदा है। ते खुदा दी कसमें मेरे नबी ने फिर अहमियत जदों बयान की थी ना इन्हां माड़ियां दी, एक दफ़ा ना नबी अलैहिस्सलाम तशरीफ फरमा ने, सहाबा भी नाल ने, सामने ओदी एक बंदा गुजरिया, नबी पाक अलैहिस्सलाम फरमांदे सहाबियो इस बंदे दे बारे तुहाडा की ख्याल है, किवें दा बंदा है? कहने लगे सोने बड़ा अमीर है, बड़ा मन्निया तन्निया ते बड़ी इज्जत वाला है, बड़े वकार वाला है, हुजूर किसे का रिश्ता कर ले, इनू ना नहीं करता, किसे दे जनाब गवाही दे दे, इहदी गवाही नू मनदे ने। सोने इज्जत बड़ी एहतराम बड़ा है। टुर गया, उत्थे ही बैठे ने एक होर आया, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सहाबियो इहदे बारे तुहाडा की ख्याल है? ते सहाबा कहने लगे सोने माड़ा जिहा बंदा है, गरीब जिहा बेचारा, कमज़ोर जिहा है, सोने इहदी गल कोई नहीं जे सुनदा, कोई इनू निकाह रिश्ता नहीं जे देंदा, कोई इहदी गवाही नहीं जे मनदा, सोने दो डंग दी रोटी तो भी आजज़ है, बेचारा गरीब है। ते अल्लाह दी कसम है फैसलाबादिया मेरे नबी ने इंसाफ किया, ऐ तराजू मेरे नबी दे हाथ विच, मेरे आका ने अपनी जुबान नू हरकत दी है, ए ओ जुबान है जिदे बारे कुरान आंदा है वन नज्म इज़ा हवा, वन नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिक़ु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। ए उस ज़बान दे अल्फाज ने जिदे बारे में आना जिदे लबां दे उत्ते रब बोलदा है, जिदे लबां दे उत्ते रब बोलदा है, सोना रहमता मोती रोलदा है, ओदा बोलना रब दा कलाम आया, कायनात दा बन के इमाम आया, और जिदे हुस्न ते रब भी नाज करे, जिदे हुस्न ते रब भी नाज करे, ओदे नाल केड़ा परवाज करे, ताहा यासीन मुज़म्मिल दे पार रब कोलों लक़ब ते शान आया। और कौन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आए ने, मेरे आका दी आमद नाल फर्क की पे है, मेरे आका दी आमद नाल जनाब अंदाजा की हो रहा है, ते फर्क किथे पे आए, वदे हौसले कुल कमज़ोरां दे
ودے حوصلے کل کم زوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے میرے آقا آئے ماڑیاں نو عزت لبی مصطفیٰ آئے غریبانو ہمت لبی ایک دفعہ نا مکے دی منڈی ویچ ایک باہروں آیا درویشوں نے آکے سامان بیچیا تے خریدیا ابو جال نے خرید کے پیسے نہیں دیندا پیا اے بیچارہ مکے دے چودھریاں کو لایا کہ کہنے لگا یار میرے پیسے ابو جال نے دینے نے دیندا نہیں پیا تے میرے نال چلو آؤ میرے پیسے لے کے دیو انہاں کیا شرارت سوچی انہاں کیا ان کر ساڈی تے نہیں ہو ماندا تے محمد دی بڑی ماندا ایمان دسو ماندا سی بولو اوے ماندا ہوندا تے کلمہ پڑھ لیندا او دی بڑی ماندا ہے ان کر او دے کول جا او دا کو ترلا کر او ہو سکتا ہے پیسے دے دوے نبی علیہ السلام دے کول آیا آکے کہنے لگا جی میرے پیسے ابو جال نے دینے نے تے سنے ہیں تو آڈی بڑی ماند ہے آؤ میرے نال چلو میرے پیسے لے کے دیو تے میرے آقا نے اے نہیں آکیا دفعہ ہوئے چول جان دی میں نہیں ہو دے بوئے جانا اے نہیں آکیا میرے آقا فرماتے نے او پروانیاں میرے جایا جے تیرے پیسے لب جان تے میرا کی بگڑ چلے آئے نال ٹور پہ جا بوا کھڑکایا چوری ابو جال دا دروازہ کھولیا تے نبی پاک علیہ السلام کہنے لگے ہوئے پیسے دینے نہیں ہے دے جی دینے نے آقا فرما دینے جا چھتی لے کے آ مکے دے چودھری سارے کھلوتے نے تماشا ویکھان کوئی تماشا لگے گا کوئی گال مندہ کرے گا نبی علیہ السلام نے کیا جب پیسے لے کے آندہ جی رکو 2 منٹ میں ہونے لے کے آیا پیسے لے آکے تلیدے رکھے مکے دے چودھری ابو جال دے گولا انہاں کیا تیرا بیڑا روڑ جاؤ ایک کی کیتا ہی اسی تے آئے ساں کوئی تماشا لگے گا کوئی شغل میلہ لگے گا تے کہنے لگا اے چودھریوں جو میرے نال ہویا تو انہوں پتہ نہیں ہونا کیا ہویا کیے کہنے لگا جدو میرا بوا کھڑکایا نبی پاک علیہ السلام نے میں جو جمعہ وہاں آج تک میں ایڈا وڈا اونٹ نہیں ویکھیا اینج محمد دے پیچھے منہ کھول کے کھلوتا سی جے میں نہ کردہ تے برکی ایک کوئی بننی سی میرے آقا علیہ السلام نے پیسے ماڑیاں دے غریباں دے کمزوراں دے میرے آقا کام آیا کر دے اسے واسطے انا ودے حوصلے کل کم زوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو گل لانا آیا کائنات دا بن کے امام آیا میرے آقا فرما دینے صحابیوں او جڑا پہلے لانگ کے گیا ہے او دے بارے آندے سو بڑا امیر ہے بڑی عزت والا ہے بڑی شان والا ہے تے جڑا دوجہ لانگ کے گیا اے بڑا ماڑا غریب ہے اے دی عزت کوئی نہیں اے دی سندہ کوئی نہیں دا اے ماڑا بڑا ہے میرے آقا علیہ السلام فرما دینے سارے جہان دے عزتاں والے ایک پاسے سارے عزتاں والے رال کے اس غریب دی عزت عظمت دا مقابلہ نہیں کر سکتے یہ کون کہہ رہے ہیں مصطفیٰ کون کہہ رہے ہیں نبی پاک دی ذات فرما رہی ہے آقا علیہ السلام فرما دینے سارے عزتاں والے رل کے بھی اس ماڑے دی عزت دا مقابلہ نہیں کر سکتے بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دینے صحابیوں مینوں تلاش کرنا ہوئے تے ماڑیاں چ کریا کرو مینوں تلاش کرنا ہوئے کمزوراں چ کریا کرو مینوں تلاش کرنا ہوئے تے مسکیناں وچ کریا کرو سونے ہو اے دی کی وجہ ہے آقا علیہ السلام فرماندے نے اینا ماڑیاں تے غریباں دی وجہ تو اللہ تانوں رزق عطا کر دینے ماڑیاں نو ویکھ کے
کمزور نو ویکھ کے متھے وٹ نہ پایا کر، متھے اپنے وٹ نہ پایا کر، غصہ نہ کریا کر انہاں ماڑیاں دی شان۔ اچھا ماڑا ہوئے تے اللہ رسول دا تابع دار ہوئے تے اللہ بھی او دی شان تے عزت دے پرم رکھ لیندے نے، عزت عظمت عطا کرتے نے۔ ہوئے ماڑا پر ہوئے اللہ رسول دا تابع دار، ہوئے ماڑا ہوئے اللہ رسول دا تابع دار۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، آقا علیہ السلام فرماندے نے انہاں ماڑیاں دی وجہ تو اللہ تانوں رزق عطا کردے نے، سبحان اللہ۔ اور خود میرے آقا علیہ السلام دی حالت کیفیت وے، میرے آقا علیہ السلام اکثر دعا کریا کردے، آقا علیہ السلام پڑھیا کر دے اللہم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ نبی پاک علیہ السلام دعا کریا کر دے اے عرشہ والے ربا مینوں زندہ رکھی مسکین بنا کے، تے جدو مینوں اپنے کول بلائیں سونیا مسکینی دی حالت وچ بلائیں۔ نبی پاک علیہ السلام دی حالت کیفیت وے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک علیہ السلام دے حجرے اندر جان دا اتفاق ہویا، آندے نے میں ویکھیا کھجوراں دے بستر تے نبی پاک علیہ السلام لیٹے نے۔ اللہ دی قسم فیصلہ با دیا اے او نبی ہے جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ نے آفر دیتی، اللہ نے فرمایا سونیا تسی اشارہ کرو میں وادی بطحا نو سونے دا بنا دیواں۔ اور یار میرے آقا نو مال تے دولت دی کمی ہے ہی کوئی نہیں، پر میرے آقا نو دنیا دے مال دی ضرورت بھی کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نو دنیا دے مال نال پیار ہے ہی کوئی نہیں۔ فاروق اعظم دیاں کھا ڈول پئیاں، عرض کردے نے سونیو کیسر تے کسرا اللہ دے دشمن جڑے نے انہاں واسطے نیاں آسائشاں نے، انہاں واسطے نیاں سہولتاں نے، سونیو آرام کر دے ہو تے جسم مبارک تے داغ پہ جاندے نے۔ میرے آقا فرماندے نے عمر اس دنیا دی حیثیت اگر اللہ دی نظر اندر مچھر دے پر دے برابر بھی ہوندی، اللہ کسے کافر نو پانی دا کوٹ بھی نصیب نہ کر دے، دنیا دی کی حیثیت ہے، دنیا دی کی اوقات ہے، میں آتے دنیا سیر نہیں کوئی۔ نبی پاک فرما رہے ہیں میں آتے دنیا سیر نہیں کوئی، اے خود حضرت فرمایا اے دنیا رہن مثال ہے ایویں جویں راہ وچ رکدا سایہ، سائے ہیٹھ لوے دم راہی، سائے ہیٹھ لوے دم راہی تے ہووے پھر روانہ، اس کم کارن قد کوئی عاقل تے طلب کرے سمیانا۔ نبی پاک علیہ السلام فرما رہے ہیں کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل، میرے صحابہ دنیا دے اندر انج رہو جویں مسافر رہندا ہے یا راہ چلدا بندہ رہندا ہے، اور جیڑا مسافر ہے وہ اپنا سامان نال تے نہیں نہ رکھدا، وہ اپنا ساز و سامان مختصر جہا نال رکھدا ہے، جویں مسافر خان ہے تھوڑا جہا آرام کیتا پھر سفر شروع کیتا۔ دنیا دی مثال تے اس طرح ہے، میں قربان جاواں، میں
میں صدقے جاواں آئیے ذرا غور کرتے جانا ماڑیاں نال غریباں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کنا پیار ہے انہاں کمزوراں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کنی محبت ہے میں قربان جاواں میں صدقے ایک دفعہ نا نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں اعلان نبوت فرمایا ملکاں دے بادشاہاں دی طرف نبی پاک علیہ السلام نے خط لکھ کے دے روانہ فرما دیتے نے روم دا بادشاہ ہرکل ایدے کول بھی نبی علیہ السلام دا خط پہنچیا انہاں دنوں دے اندر ابو سفیان تجارتی قافلے دے نال نا گئے سن اس علاقے دے اندر تے ہرکل کہن لگا میں تحقیق کرنی ہے تینج کرو جڑے قریش دا جڑا نبی علیہ السلام دے قریب ہے نا بالکل انہوں میرے دربار سے لے کے آؤ ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے بعد میں مسلمان ہو گئے رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے کہنے لگے جی میں انہوں دے بڑا قریب ہاں دسو تے ہرکل نے ابو سفیان دے نال مکے دے چودھری جڑے نال آئے سن نا انہوں نے بھی کھلار دیتا کہنے لگا میں سوال کرنے نے تے جتھے اے کوئی گڑبڑ کرے تسی انہوں ٹوک دینا ہے جھوٹ نہیں بولنا سچی گل کرنی جو میں سوال کراؤ دے جواب دین سوال کرن لگا کہنے لگا جی اے دسو او جڑا نبی محمد صلی اللہ علیہ وسلم دی دعوت کی ہے دعوت لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں کوئی بگڑیاں بنان والا نہیں اچھا اے دسو او جڑا نبی آیا انہیں آگے یا او دے خاندان وچ اس تو پہلا کسے نبوت کا دعویٰ کیتا ہے انہاں کہا جی نہیں کیتا اچھا یہ دسو دا حسب نسب کہیں دا ہے ابو سفیان کہنے لگا جی پورے مکے وچ اعلیٰ حسب نسب والا محمد صلی اللہ علیہ وسلم سب تو اعلیٰ حسب نسب والا نبی پاک علیہ السلام دی ذات گرامی کہنے لگا اچھا اے دسو او دا کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے تے ابو سفیان بڑی حقارت نال کہنے لگا ہو جی کی پوچھ دیو ماڑے ماڑے غریب غریب کمزور کمزور ساڑھے نوکر ساڑھے خادم ساڑھے غلام ساڑھیاں نوکریاں کرنے والے او دا کلمہ پڑھ دینے پہ تے ہرکل کہنے لگا ابو سفیان گل حقارت والی نہیں نبیاں دا کلمہ پہلے پہل غریبی پڑھیا کر دینے نبیاں دا کلمہ پہلے پہل غریب پڑھ دے اچھا ہی دس او دا کلمہ پڑھن تو بعد کوئی انہوں چھڑ کے بھی گیا ہے ابو سفیان کہنے لگا ہرکل اے تے مسئلے نے مرنو مر جاندے نے پر نبی دا ساتھ چھڑ دے نبی دا ساتھ نہیں چھڑ دے میں قربان جاواں میں صدقے جاواں فیصلہ بادیو کیویں ساتھ چھڑن اللہ نے شان ہی بڑی عطا فرمائی ہے اللہ نے نبی پاک علیہ السلام نو عظمت ہی بڑی عطا فرمائی اور کہنے والے نے آکے ہے آزم پیر محمد سرور تے راہبر کل جہانا آزم پیر محمد سرور تے راہبر کل جہانا جس نے مشرق مغرب تائیں کیتا نور اجالا جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ ترسیلا جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ ترسیلا محمد جیا نہ ڈٹھا ہرگز نہ ہاشم جیا قبیلہ صلی
صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والو کروڑوں اللہ درود و سلام دیا بارشاہ نازل فرمانا اللہ نے شام تے عظمت نہیں عطا فرمائی ہے اور جڑا ایک باری مصطفیٰ دے در تے آ جاتا ہے اور نبی دا در چھڑ کے کسے پاسے نہیں جانتا اللہ ذوالجلال والاکرام نے شانہ نہیں عطا فرمائیاں یہ ساریاں گلاں سوال جواب صحیح البخاری اندر بڑی لمبی حدیث ہے یہ ساریاں گلاں کر گئے ہرکل نے ایک گل کی تھی کہنے لگا ابو سفیان اے جننے میں سوال کیتے نے تے جننے تو جواب دیتے نے یقیناً صحیح دیتے ہونگے آندھا جے اے گل ایک وقت آئے گا آج جتے میں بیٹھا ہوا ایتھے بھی حکومت ہوئے گی تے محمد غلامہ دی ہوئے گی اینا ماڑیاں دی اینا غریباں دی اینا دی عظمت ود گئی ہے لڑ مصطفیٰ دا پھڑ لیا ہے اینا نو عظمت شان نہیں ملی اینا دی شان اندر کوئی ذرہ برابر بھی کوئی گستاخی ہوئے نا عرش والے نو بھی وارہ نہیں کھاندہ رحمان قرآن بنا کے مصطفیٰ تے نازل کر دیں مکہ دے چودھری نا سردار نبی علیہ السلام کو لائے آکے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھا بھی دل کردہ ہے اسی بھی تیریاں وعدہ سنیے تیریاں گلاں سنیے پر گلے وے ماڑے ماڑے غریب غریب ساڑھی نوکری کرنے والے ساڑھے خادم تیرا کلمہ پڑھ دینے تے انج کرنے ہیں بھئی جدو اسی آیا کریے نا تے انہوں نے اٹھا دیا کر نبی علیہ السلام نے صحابہ نے بلایا مشورہ کیتا بھئی دسو کی آندے ہو کی کرنا چاہیے دے صحابہ کہنے لگے سونے ہو حرج کوئی نہیں جے سندے نے تے چلو ہو سکتا اللہ انہاں دے دل وچ گل پا دے وے سونے ہو اسی تے ہے ہی تواڈے ہاں اسی تو انو چھڑ کے کتے جانا سونے ہو اسی تے ہے ہی تو آڈے ہیں اسی تے ہے ہی تو آڈے خادم تو آڈے نوکر تو آڈے غلام سونے ہو تو آڈے جوڑے سیدھے کرنے اسی سعادت سمجھنے ہیں نبی پاک علیہ السلام نے اجازتہ دے دی دیا فرمایا جدو مکے والے آن تسی اٹھ جایا کرو میرے رب نے اینا غریباں دی عظمت اے نبی پاک علیہ السلام دے صحابہ دی شان اندر اللہ نے قرآن بنا کے مصطفیٰ تے نازل فرمایا ذرہ برابر بھی نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے اینا غریباں دے بارے اینا ماریاں دے بارے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پہ دیا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بالغدات والعشی یریدون وجہہ ما علیک من حسابہم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردہم فتکون من الظالمین اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی مکے والے دے پیچھے لگ کے اینا ماڑے انو اینا غریبانو اپنے تو دور نہ کرے آجے اے میرے محبوب جی اے تے توڑے او پروانے نے یریدون وجہہو ما علیکا من حسابہم من شیئر اے میرے پیغمبر علیہ السلام جی اے تے میریاں رضاوہ حاصل کرنے واسطے اینا دیا راتا میرے سامنے سجدے اندر گزر دیا نے میں قربان جاواں میں صدقے جاواں اینا ماڑیاں دی شان اندر اینا کمزوراں دی شان اندر عرش والے نے قرآن نازل فرما دیتا ہے میں قربان جاواں میں صدقے جاواں اینا ماڑیاں دی اہمیت اور نبی پاک نے فرمایا ہے آقا علیہ السلام فرما دینے میں جدو معراج دی رات جنت اور جہنم دا مشاہدہ کیتا ہے نا آقا علیہ السلام فرما دینے میں جنت ویچ کسرت نال غریبانوں ویکھے آئے
اور نبی علیہ السلام نے فرمایا اینا ماڑیاں نے اینا غریباں نے امیراں نالوں 40 سال پہلا جنت میں ٹر جانا ہے. جڑے ماڑے نے غریب نے انہاں دا حساب جنہ کو پیسہ روپیہ ہوئے گا انہاں کو حساب ہونا ہے نا. ماڑیاں غریباں نے نبی پاک فرماندے نے امیراں نالوں 40 سال پہلا جنت میں ٹر جانا ہے. سبحان اللہ میں قربان جاواں. اوے نا ماڑیاں نال غریباں نال نبی پاک نے پیار کیتا. سونیا تو بھی کریا کر انہاں نال پیار کریا کر. اللہ تیرے مال رزق اندر برکتاں تے رحمتاں دا نزول فرما دیں گے. ماڑیاں نال پیار کریا کرو, محبت کریا کرو, شفقت کریا کرو. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ نا سفر کر رہا ہے جنگل بیابان میں جا رہا ہے تے اچانک چل دیاں آواز آئی اس کے حدیقہ فلان. بدلا چو آواز آئی بدلو جاؤ فلاں بندے دے باغ نو جا کے پانی دے دے. بندہ بڑا حیران ہویا انہاں کیا ویندیاں آسمان تے بدل آیا, بارش وسن لگ پئی. بارش وس دیئے ایک جگہ تے پانی کٹھا ہویا. اس جگہ تو پانی ٹریا تے جتوں پانی ٹریا میں پانی دے نال ٹردا جا رہا ہاں. پانی چلدا جا رہا ہے کھال دے وچ ٹردا جا رہا ہے تے جا کے ایک جگہ تے میں ویکھیا باغ ہے. او دے باغ نو جا کے پانی لگ گیا ہے. میں باغ دے مالک نو جا کے پوچھیا ملیا السلام علیکم جی کی حال ٹھیک ٹھاک ہو. اچھا بھائن تہاڈا نام کی ہے؟ نا دسیا. انہاں کہیا اے تے وہی نام جڑا بدلاں چ میں سنیا سی. کہنے لگا حضرت ایک سوال کرنا ہے عمل کی کر دے ہو عمل کی کر دے ہو. انہاں کیا ہویا کی ہے؟ کہنے لگا میں سفر کر رہا سا بدلاں چو آواز آئی ہے اس بندے دے باغ نو جا کے پانی دے دے ہو عمل کی کر دے ہو. انہیں آکھیا جے پوچھ لے آئی تے پھر سن لے میرے باغ دا جدو پھل پاک کے تیار ہو جاندہ ہے میں اس پھل دے اس مال دے 3 حصے کیتے نے. ایک حصہ میں اس باغ تے ہی لانا وا جتھوں وڈیا پھل لیا فائدہ حاصل کیتا پیسے کما کے تے اس باغ تے ہی میں لا دینا وا. دوسرا حصہ میں اپنے واسطے رکھیا اپنے بچیاں واسطے رکھیا بیوی واسطے رکھیا تے اس باغ دی کمائی چوں میں تیسرا حصہ ماڑیاں تے غریباں واسطے رکھ چھڑیا ہے. میں ماڑیاں تے غریباں نو دے دینا وا. اے وجہ ہے بارش پہاڑاں تے ہوندی ہے تے پانی آ کے تے میرے باغ نو لگ جاندا ہے. وجہ کی ہے میں اپنے باغ وچوں ماڑیاں تے غریباں دا حصہ کڈنا وا. میں اپنے باغ چوں انہاں یتیماں تے مسکیناں دا حق رکھنا وا. فیصل آبادیاں جے رب نے 4 ٹکے عطا فرمائے نے رکھیا کر ماڑیاں دا حصہ رکھیا کر غریباں دا حصہ رکھیا کر بیوگان دا حصہ رکھیا کر یتیماں دا حق رکھیا کر انہاں تے خرچ کریا کر. انہاں تے خرچ کرن دے والوی محمد مصطفیٰ نے دسے نے صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام نے ماڑیاں تے غریباں نال پیار کرن دے وال دسے. ماڑیاں تے غریباں نال نبی پاک نے تعاون کرن دے بھی وال دسے نے. آتے نو وال دسا نبی پاک دا. میرے آقا علیہ السلام ایک سفر تو واپس آ رہے نے. ایک جگہ نبی پاک ٹھہرے صحابہ دی گنتی کی تھی سارے نو ویکھیا. آقا علیہ السلام فرماندے نے صحابیو جابر نظر نہیں آ رہا ہے. حضور میں ویکھ کے آنا کتھے نے جابر. ایک صحابی نے جا کے ویکھیا سواری کمزور جئی تے ہولی ہولی آ رہے نے. نبی علیہ السلام کول پہنچے آپ فرماندے نے جابر کتھے رہ گئے سو. حضور سواری بڑی کمزور ہے تے ٹردی نہیں تا لیٹ ہو گیا. آقا فرماندے نے اچھا اے سوٹی پھرائے نا منو سوٹی پھڑی. آقا علیہ السلام نے سواری نو لائی. آپ فرماندے نے جابر ہون ذرا ویکھاں ٹر دیئے کہ نہیں. حضور ہے جڑی اگے ٹر دی نہیں سی ہون کھلون دی نہیں تے نا
نبی علیہ السلام دے کول اے ویکھی تعاون کرن دا ماڑیاں نال جناب جابر کون نے رضی اللہ تعالیٰ عنہ احد دے میدان اندر جناب جابر دے والد جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ احد دی جنگ دا پہلا شہید جناب عبداللہ نے تے جدو جناب عبداللہ شہید ہوئے نے تے بہت سارا قرضہ جناب عبداللہ دے سر دے تے 9 بھیناں نے جناب جابر دیاں رضی اللہ تعالی عنہ اینج جنگ دے میدان اندر لاشا جناب عبداللہ دا پہ آئے اینج چہرے تے چادر دیتی ہوئی ہے جناب جابر بار بار آؤندے نے آکے اپنے باپ دے چہرے تو کپڑا پیچھے ہٹان دے نے باپ دی صورت وے کے زاروں کی تار رون لگ بیندے نے فیصلہ آبادیاں 9 بھیناں دا بوجھ تے قرضے دا بوجھ جناب جابر کلے دے کندیاں تے آگے آئے نبی پاک علیہ السلام دا صحابی زاروں کے تار روئی جا رہے نے جناب جابر رضی اللہ تعالی عنہ 9 بھیناں نے تے ماڑے نے غریب نے نبی پاک علیہ السلام نے ویکھیا جابر دی حالت نو آقا فرماندے نے جابر سواری ویچنی آ حضور ویچ لینے آ تے نالے اگلی گل سونیو ویچنا لی کیڑی گل ہے تسی انجی لے لو پیسیاں دی کیڑی گل ہے انجی لے لو آقا فرماندے نے نہیں قیمت طے کر سواری بیچ دے حضور بیچ دینے آ کنی قیمت ہے 40 درہم طے ہو گئے کنے طے ہوگی قیمت فرمایا میں سواری کر کے جاواں گا تے مدینے جا کے تینوں پیسے دے دیاں گا قیمت طے ہو گئی سواری کی تھی مدینے آ گئے مسجد نبی علیہ السلام بیٹھے نے آقا علیہ السلام فرماندے نے بلال جی آقا فرمایا جا کے جابر نو پیسے دے دے تے سواری بار بن دے سواری بن دیتی پیسے دے دیتے جناب جابر چھالا مار دے جان ڈینے انہیں دی ہے نہیں سی جنہیں دی ویک گئی منافع ہو گیا جناب جابر جا رہے نے نبی علیہ السلام نے بلال نو بلا بلال جی آقا فرمایا ذرا جابر نو تے بلا کے لیا اینج تعاون کریا کرو اینج ماڑیاں نال محبت کریا کرو ساڑا کی طریقہ ہے انہیں آکھا بھاری قرضہ بڑا ہے ماڑیاں کوئی تعاون کر دے انہیں آکھا نہیں کل آئیں پھر کرانگے پرا مجمع انہیں لے آگے 100 نوٹ دیتا حاتم تائی دی قبر دل لات ماری انہیں تے پھر جتے لب جاتا نے ساڑیاں زکاتا ساڑھے صدقے دے خراتا کھا کے پل دے پہ انج نہ کریا کرو انج نہ کریا کرو ماڑیاں دی عزت نفس دا بھی تیان کریا کرو نبی علیہ السلام فرماندے نے طریقہ سکھو نبی پاک کھولو آپ فرماندے نے بلال جابر نو بلا کے لیا جناب جابر نو صدہ ملیا نہ پیغام ملیا نبی پاک بلا رہے نے جابر دے پیرہ تلو زمین نکل گئی پریشان ہو گیا اندھے ہونے نے نبی علیہ السلام نے پتہ لگ گیا سواری ماڑی ہے پیسے چوکھے دے دیتے نے واپس آئے ڈر دے آقا علیہ السلام فرماندے نے جابر خوش ہے جی آقا خوش ہے آقا علیہ السلام فرماندے نے جابر پیسے میں تینوں دے دیتے نے جا پیسے بھی لے جا تے سواری بھی لے جا پیسے بھی لے جا سواری بھی لے جا اللہ دی قسم انج ماڑیاں نال انج غریباں نال تعاون کریا کرو ماڑیاں نال غریباں نال محبت کریا کرو پیار کریا کرو الفت رکھیا کرو اینا تے خرچ کریں گا اللہ تیرے مال اندر برکتاں رحمتاں اپنے فضل دا نزول فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ سنو سارے انو 5 منٹ آگئے نا شیر پڑھ دے دو 5 منٹ ہے نا میں کہا جی شیر پڑھ دے دو ماڑیاں دی غریباں دی نبی پاک علیہ السلام نے شان تے عظمت کی میں بیان فرمائی ہے آئیے ذرا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دے کولنا ایک دفعہ نبی پاک بیٹھے نے ماڑے غریب صحابہ نبی علیہ السلام دے کول آئے آکے کہنے لگے سونے ہو گل لے وے اسی ماڑے ہاں اسی کمزور ہاں اسی غریب ہاں
تے حضور جڑے تگڑے نے نا صحابہ، جڑے مالدار نے، جڑے صدقہ بھی کردے نے، خیرات بھی دیندے نے، زکات بھی دیندے نے، سونےو او نیکیاں کردے نے، او خرچ کردے نے، اسی خرچ نہیں کر سکتے، تے سونےو کوئی ایسا عمل دسو اسی او کر لیا کریے، اللہ سانو انہاں دے برابر کر دے میں۔ انہاں دی سوچ کڈی آل ہے، انہاں دی فکر کڈی آل ہے۔ آقا علیہ السلام فرماندے نے بہ جاؤ میں تانوں مسئلہ دسنا وا، وظیفہ دسنا وا، فیصلہ آبادیو پلے بن کے لے جاؤ، وظیفہ نبی پاک علیہ السلام دس رہے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیو وظیفہ کریا کرو، ہر نماز تو بعد، فجر تو بعد، مغرب تو بعد آقا علیہ السلام فرماندے نے پڑھیا کرو 33 وارہ سبحان اللہ، نہ پڑھے آجے کی پڑھنا ہے سبحان اللہ، 33 وارہ الحمدللہ، 34 وارہ اللہ اکبر۔ میرے آقا فرماندے نے اے پڑھ لیا کرو، او خرچ کر کے ثواب لیندے نے، تسی بغیر خرچ کرن تو اونا دے برابر ہو جاؤ گے۔ صحابہ ٹور گئے، وظیفہ کر دے رہے، کچھ دیر بعد نا تھوڑے دن بعد پھر آ گئے، آ کے کہنے لگے سونےو اے وظیفہ تے اونا نو ہی پتہ لگ گیا ہے، اے وظیفہ اور فیصلہ آبادیو اے ہوئی وظیفہ ہے جڑا نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو دسے آئے۔ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول آئیاں، آ کے کہنے لگیاں سونےو اے میرے پیارے ابا جی، او کنے میلاں تے کھوئے تے میں جا کے پانی پر کے لے کے ہنیاں، ابا جی اللہ نے فراوانیاں بڑیاں کر دی دیا نے، آوے کو میرے ہاتھ تے مشکاں چک چک کے چھالے بہ گئے نے، میرے کندیاں تے کپڑے پھٹ جاندے نے مشکاں چک چک کے۔ میرے آقا فرماندے نے فاطمہ تیرے نالو بوتی لوڑ اصحاب صفا نو ہے، اے مسجد نبی وچ پڑھن والے اینا غریب تے ماڑیاں نو غلاماں دی لوڑ ہے۔ اللہ دی قسم ہے او فیصلہ آبادیاں لوگاں دے اندر نبی پاک مال غنیمت تقسیم کر دینے، لوگاں نو غلام دین دینے تے اپنا کار نبی وظیفیاں تے چلان دینے، سبحان اللہ، اپنے کار دیواری آئی تے وظیفے دس دینے۔ آقا فرمان دینے فاطمہ تیرے نالوں بوتی لوڑ تے مسجد نبی وچ پڑھن والے طالب علمانوے، پتر فاطمہ میں وظیفہ دسنا وا، پڑھ لیا کر، پڑھ تو لیا کر، تیریاں تھکاوٹاں رب لا دے گا۔ بستر تے سون تو پہلا جدو بستر تے لیٹ جانا ہے، آقا فرماندے نے پڑھیا کر 33 وارہ سبحان اللہ، 33 وارہ الحمدللہ، 34 وارہ اللہ اکبر، اے پڑھ لیا کر، اللہ تیرے سارے دن دیاں تھکاوٹانوں دور فرما دیں گے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، نبی پاک علیہ السلام وظیفہ دسیا، صحابہ نبی پاک کو لائے حضور اے وظیفہ تے اونا نو ہی پتہ لگ گیا ہے۔ میرے آقا مسکرا پہ، سبحان اللہ، میرے آقا مسکرا پہ، نبی پاک علیہ السلام مسکرا پہ، میں قربان جاواں، میں صدقے جاواں، کھڑ کھڑنا کہہ کے لاو دے، کھڑ کھڑنا کہہ کے لاو دے۔ میرے نبی علیہ السلام بہتا نہیں سن ہسدے جی میں اسی ہسنے ہاں، نال دے گوانڈیاں نو ہی پتہ لگدا ہے کوئی ہسدا پہ ہے۔ میرے آقا علیہ السلام تبسم کریا کر دے، مسکرایا کر دے، کھڑ کھڑنا کہہ کے لاو دے، بس ذرا کوئی مسکراو دے، کھڑ کھڑنا کہہ کے لاو دے، بس ذرا کوئی مسکراو دے، جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا، جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا۔ میرے آقا مسکرا پہ،
تے آقا فرماندے نے ذالکا فضل اللہ، سبحان اللہ، ذالکا فضل اللہ، او صحابیو اے تے اللہ دا فضل ہے، جنوں چاہے عطا فرما دے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، سارے دے سارے اسی اس رب دے درد سوالیاں مانگتاں محتاجاں۔ ہاں فرق ہے وے اللہ نے ونڈا کر دتیاں نے، کسی کول 4 ٹکے ود نے، کسی کول 4 ٹکے کٹ نے۔ جنہ کول ود نے انہاں نوں چاہیدا ہے ماڑیاں نال غریباں نال انہاں نال تعاون کرے، پیار کرے، محبت کرے، انشاءاللہ اللہ کسے چیز دی کمی نہیں چھڈن گے۔ اور نبی پاک نے قسم کھا کے آکھیا ہے، آقا فرماندے نے اللہ دی قسم ہے صدقہ دیتیاں مال کٹدا نہیں کٹدا۔ قسم کھا کے میں قسم چکا تسی چکو، او دی اہمیت ہو رہے جدو رب دا نبی قسم چوکے آکھے اس گل وچ شک نہیں ہو سکدا۔ قسم چوکے آکھے ہے، فرمایا صدقہ کیتیاں مال کٹدا نہیں، صدقہ کرو، ماڑیاں تے غریباں تے بیوگان تے خرچ کرو۔ اللہ خرچ کرن دی توفیق عطا فرمائے، جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔